ہو جائے اور کتے محبت کتے رضا ملدی او دی خوشی جے بے پناہ ملدی کیا شانہ نے او دے مسکران دیا واہ صفتہ نے رب رحمان دیا رج رج کے او دے سامنے رویا کر ہر ویلے او دی یاد وچ کھویا کر آنی کڑیاں رب نوں آنی کڑیاں وقت گوان دیا واہ صفتہ رب رحمان دیا سب نالوں پہلے جڑی اللہ پاک دی صفت ہے وہ صفت رحمت جڑی صفت رحمت یعنی رمضان المبارک دا مہینہ ہے رمضان المبارک دے مہینے دے اندر اللہ پاک اپنے بندیاں دے اوپر رحمت کر دے نے رحمت دا نزول ہوتا ہے اللہ اکبر انسان اپنے اللہ دے کو دعا کردا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم کہ اللہ تیرا شکر ہے کہ اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے للہ رب العالمین اللہ تو سارے جہانوں نو پالن والا ہے الرحمن الرحیم اللہ تو ارحم الراحمین ہے اللہ تو الرحمن ہے رحمان اللہ دی صفت ہے والرحمت واسعت کل شیء اللہ دی رحمت ہے الرحمن الرحمان دا مطلب اے وے کہ اللہ رحم کرنے والا ہے یہودیاں نو بھی اللہ رزق دیندا ہے اللہ عیسائیاں نو بھی رزق دیندا ہے اللہ انگریزاں نو بھی رزق دیندا ہے جڑیاں سہولتاں ساڈے کولوں نہیں او سہولتاں غیر مسلمان دے کولوں اج موجود نے یہودیاں دے کولوں انگریزاں دے کولوں غیر مسلم لوگاں دے کولوں جتھے جتھے غیر مسلم واسطے نے پئے الرحمن ادا مطلب ہے کہ ساری مخلوقات دے اوپر رحم کرن والی ذات رب العالمین دی ذات ہے الرحیم اور رحیم انہوں کیا جاندا ہے کہ جدو قیامت دا دن ہوئے گا قیامت والے دن اللہ صرف یہودیاں تے رحمت نہیں کرے گا اللہ جڑا عیسائیاں تے رحمت نہیں کرے گا اللہ جڑا انگریزاں تے رحمت نہیں کرے گا بلکہ اللہ رحمت صرف مسلماناں تے کرے گا الرحمن الرحیم الرحمن یہ مطلب بھی سمجھ آ چکے ہے الرحیم نہایت رحم کرنے والا رحمت رحم کرنے والی ذات کہ جدو قیامت دا دن ہونا ہے یہودیاں دے اوپر کسے قسم دا رحم نہیں ہوئے گا انہاں نو کسے قسم دی نعمت دے نال نہیں نوازیا جائے گا غیر مسلم جڑے لوگ نے جڑے اللہ دیاں بغاوتاں کھن والے اللہ تے اللہ دے رسول نو نہ منن والے کلمہ پڑھ کے اسلام دے اندر داخل نہ ہون والے انہاں دے اوپر کسے قسم دی کوئی رحمت نہیں بلکہ ساریاں جڑیاں رحمتاں دا نزول مسلماناں دے ہوئے گا تے جگاں دے پیر احمد حبیب علیہ السلام فرماندے نے اللہ پاک نے 100 رحمتاں دا نزول کیتا ہے یعنی 100 رحمتاں نے 100 رحمتاں تے اللہ پاک نے ایک رحمت نو زمین دے یعنی لوگاں دے اندر یعنی رب چڑھیا ہے زمین تے اتار دیتا ایک رحمت نو تے باقی جڑیاں 99 رحمتاں نے او اللہ نے اپنے کول ہی رکھیاں نے سبحان اللہ کیا چھوڑو سبحان اللہ اے اللہ دی صفت رحمت اللہ اکبر اللہ نے ایک رحمت یعنی اتاری آج اسے اپنے مسلمان پائی دے نال ہمدردی کرنے آج اسی پیار دے محبت دا اظہار کرنے مسلمان دا خیال رکھدا ہے اسلامی بھائی چارہ قائم کردا ہے اللہ اکبر ایک رحمت ہے جڑی اللہ پاک نے زمین تے نازل کی تھی باقی جڑیاں 99 رحمتاں نے جگاں دے پیرا بدے حبیب علیہ السلام فرماندے نے او اللہ پاک نے اپنے کول رکھیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا اے جڑیاں 99 رحمتاں نے اے جڑے روزے دار اے جڑے روزے رکھن والے رمضان المبارک دے مہینے دی قدر کرن والے تے قیامت والے دن اللہ اپنے بندیاں دے اوپر رحمت کر دیا ہویا
انہاں ساریاں نو اللہ جنت دا مہمان بنا دے گا۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اللہ نے جڑی رحمت یعنی اللہ پاک نے اپنے کول رحمتاں رکھیاں نے تے قیامت والے دن اے جڑے روزے دار انہاں نو جنت دے اندر داخلہ نصیب کر دیتا جائے گا۔ ورحمتی واسعت کل شیء لیس کمثلہ شیء فی السماوات والارض، کہ اللہ دی مثل جیسی کائنات دے اندر کوئی ذات نہیں۔ آؤ نفع دوستو ساتھیوں، اللہ دی جڑی رحمت ہے، اللہ دی رحمت بڑے وسیع ہے۔ اللہ سارے دے اوپر رحمت کردا ہے۔ میری بات کرن دا مقصد ہے کہ رمضان المبارک دی آخریاں کڑیاں نے دعا کر دیو۔ دعا کرن تو پہلے اے کیا کرو کہ اللہ تیری ایک صفت رحمت، کہ اللہ تو اپنے بندیاں دے اوپر رحمت کردا ہے، اللہ تو سانو معاف کر دے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ پاک دی دوسری صفت مغفرت، کیڑی صفت ہے؟ صفت مغفرت، یعنی مغفرت صفت اے رب العالمین دی صفت ہے کہ اللہ اپنے بندیاں نو معاف کردا ہے۔ اج کیلنڈراں دے اوپر لکھیا ہوندا ہے پہلا اشرا رحمت والا ہے، دوسرا جڑا اشرا ہے مغفرت والا ہے، اور تیسرا یعنی اشرا یعنی نجات دا، جہنم دے کولو آزادی دا۔ میں تے کہا کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے پورے دا پورا جڑا اشرا ہے او رحمت والا ہے، او مغفرت والا ہے، او جہنم دے کولو آزادی والا ہے۔ پورے اشرے دے اندر یا پورے رمضان المبارک دے مہینے دے اندر کس ٹائم ہی انسان اپنے اللہ دے کولو رحمتاں دا طلبگار ہو سکدا ہے، اپنے گناہاں دی معافی مانگ سکدا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دی جڑی دوسری صفت ہے او صفت مغفرت ہے کہ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ پہلے اللہ دی جڑی صفت توجہ دے میرے وال رکھیا جے، جمعہ دا ٹائم بڑا تھوڑا ہے، بہرحال پہلی رحمت ہے، دوسری اللہ پاک دی جڑی صفت ہے او صفت مغفرت ہے، تے تیسری صفت نزول، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے جدو ادھی رات دا ٹائم ہوندا ہے اللہ پاک یعنی زمین وال اتردے نے، پہلے آسمان تے اوندے نے اللہ اکبر کبیرہ ان اللہ یخلق مئات رحمت ینزل ربنا تبارک و تعالی، یعنی اللہ دی جڑی رحمت ہے، اللہ دی مغفرت ہے، تے تیسرے نمبر تے یعنی صفت نزول، اللہ زمین وال اتر دے نے، آوازاں لگا دے نے ہے کوئی میرے کو گناہاں دی معافی منگن والا ہے، کوئی میرے کو اولاداں طلب کرن والا، رات دا ٹائم ہوندا ہے، اے مومن بندہ ہے، نیک بندہ ہے، اللہ اکبر اپنے اللہ دے کولوں دعاواں پیا کردا ہے، زارو قطار روندا ہے میرے کو کوئی شفاواں طلب کرن والا، اللہ دا نزول ہوندا ہے، اللہ اپنے بندیاں نو آوازاں لگا لگا کے کہندے نے۔ اس واسطے دوستو ساتھیو جدوں وی دعا کرو اللہ دیاں تعریفاں کرو، اللہ دیاں صفتاں دا ذکر کرو، جدو اسی اللہ دیاں صفتاں دا ذکر کران گے اللہ ساڈیاں دعاواں نو ضرور قبول کرے گا، اللہ ساڈیاں پریشانیاں بھی دور کرے گا، اللہ ساڈیاں دعاواں نو ذخیرہ بھی بنائے گا۔ ہر بندہ یہ چاہندا ہے میں دعا کراں اللہ میری دعا نو قبول کر لوے، میں دعا کراں میرے تو مصیبت دور ہو جائے، میں دعا کراں یہ دعا میرے واسطے یعنی ذخیرہ ہو جائے۔ اس واسطے دوستو ساتھیو پریشان ہونے کی ضرورت نہیں، دعا کرنا تواڈا کام ہے،
عطا کرنا رب العالمین دا کم ہے۔ ہائے ہائے اللہ دی صفت ہے کہ صفت نزول۔ آؤ نا پہ دوستو ساتھیو، چوتھی اللہ پاک دی جڑی صفت ہے وہ صفت حیا، یعنی اللہ پاک اپنے بندیاں تو حیا کردا ہے۔ اللہ کس طرح حیا کردا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو انسان اپنے اللہ دے کولوں منگدا ہے، اللہ دے کولوں منگن دے تے بڑے طریقے نے، انسان لے پیا پھر بھی اللہ دے کولوں دعا پیا کردا ہے، نماز پڑھدا ہے پھر بھی اللہ دے کولوں دعا کردا ہے، نماز جنازہ پڑھدا ہے پھر بھی اپنے اللہ دے کولوں دعا کردا ہے، کوئی بھی عبادت پیا کردا ہے اپنے اللہ دے کولوں دعا پیا کردا ہے۔ کسے حال دے اندر بھی انسان اپنے اللہ دے کولوں دعا کر سکدا ہے، لیکن جڑا انسان دعا واسطے ہاتھ اٹھاندا ہے، انسان دے اٹھے ہوئے ہاتھ نبی پاک فرماندے نے اللہ نو حیا آندی ہے، انسان دعا واسطے ہاتھ اٹھائے تے میں رب اس اٹھے ہوئے ہاتھاں نو خالی واپس لوٹا دیواں، اللہ پاک نو حیا آندی ہے۔ اے انسان تیرے اٹھے ہوئے ہاتھاں تو اللہ حیا کرے تے تینوں حیا کیوں نہیں آندی کہ تو گناہاں دا پتلا بن چکیا ہے؟ تینوں منگن دا ول کیوں نہیں آ رہا؟ تو اپنے اللہ دے کولوں کیوں نہیں منگدا پیا؟ تو اپنے اللہ دے سامنے ہاتھ کیوں نہیں اٹھاندا؟ اللہ دے انسان دے اٹھے ہوئے ہاتھ اللہ نو اتنے پسند آندے نے، ہاتھ بعد وچ نیچے ہوندے نے، اللہ نو حیا آندی ہے، اللہ پاک اپنے بندے دے گناہاں نو معاف کر چھڑدا ہے۔ آؤ نا پھر دوستو ساتھیو، اے اللہ پاک دیاں چار صفتاں جڑیاں صفتاں میں تواڈے سامنے بیان کر چکیا، اج دا اے درس، اج دا اے جمعہ، اج دا اے واعظ، آخری جمعہ اے یاد کر لیا جے کہ دعا کرن تو پہلے اللہ دے کولوں دعا کرنی ہے کہ اللہ تیری رحمت ہے، اللہ تیری مغفرت ہے، اللہ تیری صفت نزول ہے، اللہ تو بڑیاں حیاواں والا ہے، اللہ جڑے تیرے فرشتے نے، تیرے فرشتے بھی تیرے کولوں حیا پے کردے نے، اللہ تو خود بھی حیا کرن والا ہے تے تو اپنے بندیاں نو بھی حیا دا درس دیندا ہے تے تیرا نبی بھی بڑا حیا والا ہے، اللہ تیرا نبی بھی حیا والا تے تو خود بھی حیا والا تے تیرے فرشتے بھی بڑے حیا والے تے امت نو ساری مخلوقات نو درس بھی حیا دا ہو رہا ہے۔ اس واسطے دوستو اے اللہ دیاں چار صفتاں نے تے پنجویں نمبر تے اللہ دی ایک صفت ہے، او صفت محبت کہ یعنی اللہ پاک اپنے بندیاں دے نال محبت کردے نے تے اللہ پاک فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد کہہ چھڑو صلی اللہ علیہ وسلم کہ سونیا محبوبہ انہاں لوگاں نو اعلان کر کے کہہ دیو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ سبحان اللہ۔ اللہ فرماندے نے ان کنتم تحبون اللہ، اگر تسی چاہندے ہو کہ اللہ تہاڈے نال محبت کرے تے تسی اپنے اللہ دے محبوب بندے بن جاؤ، اللہ تہاڈا محب تے اسی اپنے رب دے محبوب بندے بن جائیے۔ فتبعونی نبی دی اتباع کر لو۔ اتباع دا کی مقصد ہے کہ جتھے نبی نے کھلاریا تے کھڑے ہو جاؤ، جتھے نبی نے جھکایا تے جھک جاؤ تے جس چیز تو نبی پاک نے منع کیتا ہے اس چیز تو منع ہو جاؤ۔ فتبعونی نبی دی اتباع کرنی ہے تے یحببکم اللہ تے اللہ تانوں اپنا محبوب بندہ بنا لوے گا۔ سبحان اللہ۔ آئے آئے تو جدو اسی اپنے اللہ دے محبوب بندے بن جاواں گے نا، ہائے رب ساڈا محب تے اسی اپنے رب دے محبوب بندے تے جڑے محبوب بندہ اپنے محب رب نو جو کہندا جائے گا او محب رب کردا جائے گا۔ ہائے ہائے محب محبوب بندہ اپنے محب رب نو کہہ رہا کہ اللہ میں تیرے نبی دی اتباع کر لئی،
اللہ تو مینوں کی عطا کرے گا؟ اللہ پاک فرماتے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ کہ میں رب تیرے سابقہ گناہاں نوں معاف کر دیواں گا۔ ہائے ہائے او کیتے محبت کیتے رضا مل دی او دی خوشی جے بے پناہ مل دی۔ رمضان المبارک دا مہینہ ہے، آخری کڑیاں نے اللہ دے سامنے رون دا ٹائم ہے کہ اللہ تیریاں صفتاں نے کہ تو اپنے بندے دے نال محبت کرنا ہے، کیتے محبت کیتے رضا مل دی او دی خوشی جے بے پناہ مل دی۔ اور کیتے محبت میرا دل کردا ہے انہاں فکریاں نوں پڑھدا رہواں تے جمعے دا ٹائم پورا ہو جائے۔ اور کیتے محبت کیتے رضا مل دی او دی خوشی جے بے پناہ مل دی۔ کیا شاناں نے او دے مسکران دیاں، واہ واہ صفتاں نے رب رحمان دیاں۔ رج رج کہ او دے سامنے رویا کر، ہر ویلے او دی یاد وچ کھویا کر۔ آنی کڑیاں رب نوں، آنی کڑیاں وقت گوان دیاں، واہ صفتاں رب رحمان دیاں۔ اس واسطے اللہ اپنے بندیاں دے نال محبت کردا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کہ جس بندے دے نال اللہ نو محبت ہو جائے، اللہ اپنے فرشتیاں نو کہندا ہے کہ میرے فرشتیو اس بندے دے نال میں محبت کرنا۔ اللہ جبریل نو اپنے کول بلاندے نے، بلا کے کہندے نے جدوں میں اس حدیث نو پڑھیا میری ہزاروں قطار چیخاں نکل چکیاں تے میں اپنے اللہ دے کولوں دعا کیتی اللہ انہاں لوگاں تے سانو بھی شامل کر لے۔ حدیث سنیا جے تے اس حدیث نو یاد کر لیا جے، اس حدیث نو یاد کر لیا جے تے ساری زندگی اس حدیث نو سامنے رکھ کے دعا کریا جے۔ اللہ جبریل نو اپنے کول بلاندا ہے، بلا کے کہندا ہے اے میرے فرشتے، فرشتیاں دے اندر اعلان کر دے آ فلانا بندہ ہے، فلانے بندے دے نال میں محبت کرنا، اے فلانا ڈاکٹر صاحب ہے، اور فلانا قاری صاحب ہے، اے فلانا چودھری صاحب ہے، فلانا پی ایم این اے ہے، اے بڑا نیک بندہ ہے کہ اس بندے دے نال میں محبت کرنا۔ فرشتیاں دے اندر اعلان کر دیو کہ اس بندے دے نال رب محبت کردا ہے کہ تسی بھی اس یعنی بندے دے نال محبت کرو۔ تے اے جڑا بندہ ہے جے دے نال اللہ محبت کردا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بندے دے متعلق اللہ لوگاں دے دلاں دے اندر محبت نو پیدا کر دیندا ہے۔ یعنی ہر بندہ اس بندے دی عزت کردا ہے، بے لوس ہر بندہ عزت کردا ہے، محبت کردا ہے۔ اس واسطے دوستو ساتھیو جمعے دا ٹائم بڑا تھوڑا ہے، مگر اسے گل کرا تے جمعے دا ٹائم ختم ہو جائے۔ ایک اللہ دی صفت ہے کہ صفت محبت، یعنی اسی اپنے اللہ دے نال محبت کریے تے جدوں اسی اپنے اللہ دے نال محبت کران گے تے اللہ پھر ساڈے نال محبت کرے گا۔ اللہ پاک دی ایک یعنی صفت ہے، او صفت رضا، صفت رضا یعنی اللہ دی خوشنودگی رضی اللہ عنہم کہ یعنی انسان اپنے یعنی کھانا کھاندا ہے اپنی زبان دے وچوں کہندا ہے الحمدللہ، جس حال دے اندر بھی انسان نیچ آئے آندہ کی ہے الحمدللہ رب العالمین علی کل حال مکان۔ اللہ تو جس حال دے اندر بھی منو رکھے اللہ میں تیری رضا تیرا دیا۔ اے اللہ تعالیٰ دی صفت ہے کہ اللہ اس انسان واسطے جنت دا یعنی اعلان کر دیندے نے۔ تے آخری یعنی 7ویں نمبر تے ایک اللہ دی صفت ہے، صفت الفرح۔ فرح دا مطلب ہوندہ ہے کہ خوش ہونا۔ رمضان المبارک دا مہینہ ہے کہ جدوں انسان میں پچھلے جمعے دے اندر بھی دسیا سی، میں اس حدیث نو بیان نہیں سی کیتا کہ جڑا بندہ توبہ کردا ہے گناہ ہو گیا ہے، خطا ہو گئی ہے کہ سب نالوں زیادہ اللہ پاک بندے دے اوپر ادو خوش ہوندے نے کہ جدوں انسان اپنے اللہ دے کولوں گناہاں دا توبہ کر لیندا ہے، استغفار کر لیندا ہے کہ اللہ تو مینوں معاف کر دے، یہ کام میں دوبارہ نہیں کراں گا۔ سب نالوں زیادہ ادو اللہ پاک انسان دے اوپر خوش ہوندے نے۔
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ ایک بندہ او ہے کہ جڑی سواری جس انسان دی گم ہوئی اچانک سواری مل گئی او بندہ خوش ہو گیا کہ مینوں سواری مل گئی ہے تے نبی پاک فرماندے نے اس طرح توبہ کرن والے بندے دے نال اللہ خوش ہوندا ہے تے آخری نمبر تے یعنی آخری نمبر تے ایک اللہ دی صفت ضحک یعنی ضحک دا مطلب ہوتا ہے کہ مسکرانا کہ اللہ اپنے بندیاں دے اوپر مسکراندے نے اللہ اپنے بندیاں دے اعمال تے خوش ہوندے نے اللہ اکبر کبیرہ اس واسطے دوستو ساتھیو ساڑھے اعمال دے اندر اس قسم دا خلاص ہونا چاہیے اس طرح دی یعنی عاجزی انکساری دے نال ساڑھے اعمال ہونے چاہیے نے کہ اللہ ساڑھے اوپر مسکرا پائے تے جدو اللہ ساڑھے اوپر مسکرا پائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نے اس بندے دا حساب بھی نہیں لینا اللہ انہاں لوگوں نے سانو بھی شامل کرنا اسی حساب دے دے قابل نہیں اسی حساب تے دے ہی نہیں سکتے اگر اللہ حساب لین تے آئے نا تے اج جننے بھی جمعے تے بیٹھے نے ساڈے جو کوئی بندہ حساب نہیں دے سکتا اللہ پکڑن تے آوے تے ایک گل تے پکڑ سکدا ہے اللہ اکبر تسی بھی جانتے ہو اہل علم لوگ بیٹھے ہو بہرحال انسان دے اعمال یعنی اللہ دا او انسان دا او عمل اللہ نو اتنا پسند آندا ہے اللہ پاک اس عمل دی وجہ تو مسکراندے نے تے جس عمل تے اللہ مسکرا پے اللہ نے اس بندے دا حساب کرتا بھی نہیں دے اللہ انہاں لوگوں سانو بھی شامل کر دے اے اللہ دی صفاتاں کنیاں نے 8 صفات تے جنت دے دروازے کنے نے 8 صفاتاں اللہ دی کنیاں نے اج دے جمعے دے اندر کنیاں صفاتاں سنیاں نے یعنی جدوں بھی دعا کرنی ہے کہ کی کہنا ہے اللہ تو رحمت والا ہے اللہ تیری صفت مغفرت ہے اللہ تیری صفت حیا ہے اللہ تیری صفت نزول ہے اللہ تو اپنے بندیاں دے نال محبت کرنا ہے تیری صفت محبت ہے اللہ چھٹے نمبر تے تیری صفت رضا ہے اللہ 7ویں نمبر تے کہ خوش ہونا تو اپنے بندیاں تے خوش ہونا ہے اللہ تو ساڈے تے خوش ہو جا تے 8ویں نمبر تے اللہ تو مسکرانا ہے اپنے بندیاں دے اوپر اللہ تو مسکراندیاں ہویا سانو معاف کر دے اللہ دیاں صفتاں بھی 8 نے تے جنت دے دروازے بھی 8 نے تے جیڑا بندہ ایک واری اپنی زبان دے وچوں پڑھ لوے الحمدللہ اے الحمدللہ دے 8 حروف نے الحمدللہ دے کنے حروف نے اللہ دیاں صفتاں کنیاں نے 8 تے اللہ جنت دے دروازے کنے 8 تے الحمدللہ اے بھی 8 حروف نے تے جیڑا بندہ ایک مرتبہ الحمدللہ پڑھ لیندا ہے اللہ پاک اس بندے نو 8 دروازیاں دا وارث بنا دیندے نے سبحان اللہ ہائے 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 اس واسطے دوستو ساتھیو آخری بات جمعے دا ٹائم قریب ہو رہا ہے کہ اللہ دیاں رحمتاں بڑیاں وسیع نے اس واسطے دعا کر دیو ایک دعا او ہے کہ جڑی دعا نو اللہ فوراً قبول کردا ہے ازمائش آندیاں نے تے اللہ اس ازمائش دکھ تکلیف نو دور کر لیندے نے لیکن انسان نو پتہ نہیں ہوندا کہ تیسری دعا او ہے کہ جڑی دعا نو اللہ ذخیرہ بنا لیندے نے اللہ تو ساڈیاں دعاواں نو قبول کر لے بھاویں او فوراً قبول ہو جان بھاویں او جڑیاں دعاواں ساڈے واسطے دکھ تکلیف دے سامنے دیوار بن جان بھاویں اس دعا نو یعنی ذخیرہ کر لے اللہ سے تیری رضا تے راضی ہاں اس واسطے اللہ دیاں صفتاں تے ہور بھی بڑیاں نے دعا کر دیو آخری بات ہے اپنی زبان دے وچوں کہنا چاہیے رمضان المبارک دا مہینہ ہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر جدو بندہ انہاں کلمیاں نو پڑھدا ہے سبحان اللہ اللہ تو پاک ہے الحمدللہ اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے لا الہ الا اللہ اللہ نہیں کوئی حاجت روا مگر کلا اللہ تو ہے اللہ اکبر اللہ تو سب تو بڑا ہے تیرے تو بڑا کوئی نہیں تو وحدہ لا شریک ہے آسمان تو آواز آندی ہے کہ میرے بندے نے سچ بولے ہے الحمدللہ آواز آندی ہے کہ میرے بندے نے سچ بولے ہے لا الہ
الا اللہ کہ میرے بندے نے بالکل سچ آکھیا ہے، اللہ اکبر، اللہ تو سب تو بڑا ہے، آسمان تو آواز آتی ہے کہ میرے بندے نے سچ بولیا ہے۔ اے اللہ دیاں 4 صفتاں نے، چھوٹے چھوٹے بچیاں نوں بھی کلمے یاد نے تے انہاں بابیاں نوں بھی یاد نے تے نوجواناں نوں بھی یاد نے۔ اے کلمے پڑھن تو بعد اسی سارے مل کے اپنے اللہ دے کولوں دعا کریے، اللہم اغفر لی، اللہ تو ساڈے گناہ معاف کر دے، ورحمنی، اللہ تو ساڈے حال تے رحم کر دے، وارزقنی، اللہ تو سانو رزق عطا کر دے۔ انسان دے اللہ گناہ بھی معاف کر دے، انسان دے حال تے رحم بھی ہو جائے تے انسان نو اللہ رزق بھی عطا کر دے، گل کو باقی رہی ہے۔ وہ کلمے اور اذکار کیڑے نے کہ انہاں اذکار کلمیاں نو پڑھو، 4 کلمے پڑھو، 4 کلمے پڑھن تو بعد پھر اپنے اللہ دے کولوں دعا کرو، اللہم اغفر لی، اللہ میرے گناہ معاف کر دے۔ آسمان تو آواز آندی ہے کہ میرے بندے تو میری 4 صفتاں دا ذکر کیتا ہے، تو میری صفات، میری خوبیاں دا ذکر کیتا ہے، جا میرے بندے میں رب نے تیرے گناہاں نو معاف کر چھڑیا ہے، وارحمنی، میں تیرے ہاتھ رحم کر دیتا ہے، وارزقنی، میں رب نے تینوں رزق بھی عطا کر چھڑیا ہے۔ حالانکہ اللہ دا وعدہ ہے کہ رزق دینے والی کون ذات ہے؟ اللہ دی ذات ہے، انسان دے ہاتھ واس بات نہیں۔ اگر انسان دے ہاتھ واس گل ہوندی تے کئی لوگاں نے بھکھے ہی نہیں مر جانا سی۔ اے اللہ نے رزق دا وعدہ اپنے کول رکھیا ہے، لیکن اللہ فرماتے ہیں میرے بندے تو 4 صفتاں میریاں خوبیاں دا ذکر کر کے میرے کولوں رزق پیا منگنا ہے، وعدہ تے میں رب العالمین دا ہے، جا میرے بندے میں رب نے تینوں وافر مقدار دے رزق عطا کر دے مانگا۔ اس واسطے دوستو اللہ پاک سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رمضان المبارک دیاں بابرکت گھڑیاں نے، اللہ انہاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ دوستا تیرے تے فیصلہ ہے، دوستا نوجوانوں تسی بھی سماعت فرمایا جے کہ دوستا تیرے تے فیصلہ ہے، جیڑی دل کردا ہی اوہ سیٹ لے لے، پاویں جنت دے اندر، پاویں مال موجا، پاویں نارے جہنم دی ہیٹ لے لے، تیرے ضمیر دا اج ہونا فیصلہ ہے، تیرے ضمیر دا اج ہونا فیصلہ ہے، تو ماں چھڑ دے پاویں کوئی سویٹ لے لے، عرشاں والے دا بن کے ویکھ تے صحیح، پاویں تو رحمتاں دی مارکیٹ لے لے۔ وما توفیق الا باللہ، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔